35 سال میں دادو، حیدرآباد، نواب شاہ رہیا۔ لیکن ایویں دی کی وجہ ہے تے ساڈا پنجاب، جیہڑا تسی پہلے فرمایا تے اسی پنجاب دے پنجابی بندے ہی نہیں، لیکن اوتھے 35 سال رہن توں بعد وی مینوں 23 بندے اپنے ہتھوں آپ دفناؤنے پئے۔ کی ایویں دی وجہ سی؟ میرے والدین دی شادیاں اوتھے ہوئی، میں اوتھے پڑھیا، میری شادی اوتھے نواب شاہ میں ہوئی۔ لیکن اسی اج وی پنجابی بنن لئی تیار کیوں نہیں؟ تے بلوچ بلوچی بنے ہوئے نیں، سندھی سندھی بنے ہوئے نیں، پٹھان پٹھان بنے ہوئے نیں۔ تے پنجاب دی سب توں وڈی آبادی ہے، مزدور تے مردے نیں۔ ایہہ تاں عام نائی دائی تے مر جاندا ہے، اوہنوں قتل کیتا جاندا ہے۔ ایہہ تاں آئی جی اور ڈی I جی کیوں نہیں مردا؟ کیوں تے ادھر سندھ وچ آئی جی پنجابی ہے تے مارو اوہنوں۔ ایہہ مزدور نائی نوں کیوں ماریا جاندا ہے؟ بلوچستان وچ سیکرٹری ادھر پنجابی ہے، ظلم کر رہیا ہے، اوہنوں مارو، بجائے دے ایہہ عام نائی نوں اج وی ماریا جاندا ہے۔ پچھلے 2 ہفتے پہلے 12 بندے۔ مطلب ایہہ وے کہ ایہہ جیہڑا کم ہو رہیا ہے۔ لیکن اسی پنجاب دے بندے اپنے آپ نوں پنجابی منن لئی تیار نہیں۔ تہاڈیاں تہاڈیاں ہٹیاں تے بنائیاں ہوئیاں نیں دو دو بندیاں نے، چار چار بندیاں نے۔ ہاں، نہیں، لیکن سوال کرو، سوال کرو۔ ایسا کیوں ہوتا ہے؟ ہاں۔ یہ کیوں ہے؟ ٹھیک ہو گیا، دسو۔ اوہ ایہہ گل ہے کہ اچھا، ایہہ واحد تفصیلی اور بڑا لمبا جواب ورگا سوال کیتا ایہناں نے۔ اور دوسری گل ایہہ وے کہ امتحان دے وچ نہیں ہوندا جیہڑا، امتحان چ اک لائن دے وچ سوال ہوندا سارا، تے تسی دو لائن چار کر لو، تسی تے وچار شروع کر دتے۔ جواب اس کا بالکل، جواب ایندا بہت بڑا ہی مختصر ہیگا۔ سر نوں میں جاننا واں، ساڈا ویر ہے، محبت ہے، اور میرے نال ہر واری ایہہ سندھی چ گل بات کردا ہے۔ ایہہ جیہڑی اس نے سوال کیتا ہے نا، ایندا سوال نہیں ہے، میں اینوں جاننا واں، ایندی دل دی آواز ہے۔ ایہناں نوں بڑا دکھ ہیگا۔ ایہہ سندھ چ رہیا ہے۔ پنجاب وچ اس وقت جیہڑی وی پنجابی زبان، پنجابی دھرتی یا پنجابی قومیت نال وابستہ تحریکاں نیں، اوہدے جیہڑے وی وڈے آگو ہے نا، اوہ سب اوہ بندے ہیں جیہڑے سندھ وچ پڑھے ہیں، جیہڑے سندھ وچ رہے ہیں یا جیہڑے سندھیاں نال رہے ہیں۔ انہاں نوں پتہ ہیگا کہ قومیت دا، دھرتی دا، وطن دا، دیس دا کی تصور ہے، کی ہے۔ تو ایہہ وی دادو چ رہے، استاد بخاری دا طالب علم ہے، شاگرد ہے۔ تو استاد بخاری نے کہا ہے کہ لنڊن ۾ ٿي لونءَ لونءَ ساريو، دادو تنهنجي گهٽيءَ گهٽيءَ کي۔ وہ کہہ رہا ہے، جب میں لندن گیا تو وہاں پر مجھے دادو کی گلی گلی یاد آئی۔ یعنی اتنے بڑے خوبصورت شہر میں وہ اپنے پنڈ کو نہیں بھولتا، وہ اپنی دھرتی کی بات کرتا ہے۔ تو پنجاب کا فرد پنجاب کی دھرتی سے وابستہ اس لیے نہیں ہے کیونکہ پنجاب کے فرد کی پنجاب کی دھرتی سے جڑوں کو کاٹا گیا ہے۔ بڑی محنت ہوئی ہے، 200 سال کی محنت ہے، یہ کوئی اچانک بات نہیں ہے۔ پنجاب، ہم جب بات کرتے ہیں، راجہ پورس کی بات کریں، رائے احمد خان کھرل کی بات کریں، سلطان باہو کی بات کریں، یہاں تک کہ دلہ، بلھے شاہ، وارث دی بات، ہر کوئی پنجاب کی بات کرتا ہے۔ آج پنجاب کی بات کیوں نہیں کرتا؟ میں اسی لیے، میرا یہ کوشش ہے کہ میں پنجاب کے شاعر سے گزارش کروں کہ تسی پنجابی شاعری پنجابی چ کرو۔ میں پنجاب دے دانشور سے گزارش کروں کہ تسی پنجاب دی گل پنجابی چ تے پنجاب دی گل کرو۔ جڑ جائے گا، سب کچھ ہو جائے گا۔ تسی وی ہو تے اسی وی ہاں۔ میں افضل ساحر صاحب، اس کی پنجابی سنگت، اس کا بہت بہت شکر گزار ہوں۔ میں اس کے اکثر پروگرام، اس سے پہلے بھی جیہڑی کمیٹی یا جیہڑے دوست پنجابی ادب نوں چلاندے سن، اوہ وی بڑا ودھیا کم کردے سن۔ میں اس وقت، اس ویلے وی آندا سی، اس سے پہلے بھی 15 سال چ میری ساری دوستی پنجاب دے ادیب دے، شاعر تے دانشور نال رہی ہے۔ اور میں ویکھنا واں کہ اس وقت ایہہ جیہڑا ایہہ تھوڑا وڈے پیمانے تے اور بڑے شاندار طریقے سے کام ہو رہا ہے۔ میں نے ان سے گزارش کی ہے کہ سارے پروگرام ریکارڈ کر کے اپنا یوٹیوب چینل بنائیں اور پنجاب کی بات، آپ یقین کریں قسم سے، یعنی کہ میں سویرے بھی بات کی کہ ہم سندھی اتنے مجبور ہیں، اس کے باوجود بھی پورے پاکستان پر ساڈا کنا اثر ہے۔ قومی اسمبلی توں لے کر ہر، ساڈا اک زرداری سب تے بھاری کیویں؟ یعنی اوہ سندھ کارڈ استعمال کرتا ہے نا، اوہ ساڈا کارڈ ہے، اوندا کارڈ نہیں ہیگا۔ ساڈا کارڈ ہے، مگر اوہ استعمال کرتا ہے نا۔ پنجاب کا کارڈ تو بین الاقوامی کارڈ ہے، بین الاقوامی کارڈ ہے۔ یعنی کہ آپ کے ساتھ ستم، ظلم کہ آپ کی زبان کو حصہ نہ ملے، بچوں کو نہ پڑھائیں، یہ ظلم ہے قوم کے ساتھ؟ نہیں ہے۔ یہ قوم کے ساتھ اس سے بڑا ظلم کیا ہو سکتا ہے کہ اس کو کہا جائے کہ بھا جی تسی وڈے ہو، پر تیری گل اک وی نہیں ہونا گا۔ مرنا ہی ہے بس۔ گھر چ جیہڑا وڈا بھرا ہوندا ہے نا، اس تنخواہ وی اوہ لاندا ہے، کم وی اوہ کردا ہے، سب کجھ اوہ کردا ہے، نخرے نکے بھرا دے ہوندے نیں۔ سو نکے، ہمیں جو نکے بھرا ہیں نا، وہ بس اپنی ماں سے جڑے ہوئے ہیں۔ جو اپنی ماں سے جڑے گا تو اپنے باپ کے اوپر راج کرے گا۔ آپ اپنی ماں سے جڑیں، دھرتی سے جڑیں، اپنی بولی سے جڑیں۔ کوکب صاحب، اپنا چینل دا کی ناں بھلا؟ HTO۔ ایہہ ساڈے نال ایہناں نے ٹرے نیں تے یوٹیوب والی گل کیتی۔ ایہناں دے نال ہن ساڈی کوئی میٹنگ ہے تے ایہناں نے پچھلے تن چار پروگرام کور کیتے نیں، سارے ریکارڈ نیں اچھی کوالٹی چ۔ تے کوشش کراں گے کہ اگر پچھے ساڈے کول ساریاں the recording سب دی ہے، ادھیاں دی ویڈیوز وی ہے نیں، لیکن ایہہ وے کہ اسی اس نوں اک چینل، اک پیج پنجابی سنگت دا بنا کے ایہہ جیہڑیاں گلاں ہوئیاں نیں، اوہناں دی کلپس دی شکل چ کمپلیٹ فائل وی اسی رکھاں گے۔ سو بہت ودھیا گلاں ہوئیاں نیں۔ اوہ کہندے نیں، اک انپڑھ تے جاہل تے رکھیا ہی جاندا ہے۔ اسی جیویں پھس جے نہیں گئے ہوندے سارے، تے اوہ ایہہ کہ جے کون کیویں کیویں کتھے کتھے پھسیا ہے، تے اوہ جاگے، جانے پچھانے۔ اس جان اور پچھان اور سرت اور سار اور وچار اسی ایہدے لئی رکھنے آں۔ ایہدے وچ کوئی قوم پرستی والی گل نہیں ہے۔ اسی دھرتی دے پتر ہاں، ورلڈ سٹیزن ہاں، ساڈی سانجھ آ، لیکن جیہڑے اسی اک دوسرے دے نیڑے، ساڈی جنت دوزخ سانجھی ہو جاندی ہے۔ اسی نیڑے ہی ہاں تے اسی جیہڑے نال رہندے نیں، جیہڑی ساڈی بولی سانجھے طور تے بولدے نیں، جیہڑے وسوں دی ساڈی سانجھ ہے، اوہ سانجھاں دے وچ اک دوسرے دے نال اسی انٹر شیئرنگ دے نال ہر پکھوں ترقی کر سکدے ہاں، بہتری لیا سکدے ہاں۔ ڈاکٹر اشرف نظامی صاحب تے ایہہ سمجھو کہ جاندیاں جاندیاں آئے نیں۔ تے ایہناں دا آون جیہڑا نا، ایہناں نے اپنی اوہ گل دی کہ بھئی ہاں میں پہنچاں گا ہر حال چ، تے ایہناں دی جیہڑی محبت ہے، سواگت ہے۔